انشاءاللہ آپ حاضری پیش کریں سے نعرہ بلند کریں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت پیر علی دے نادے دوہاں چاہ کے وہ نعرہ حیدری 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 اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی عظیم شان محفل ذکر امام حسین علیہ السلام میرے براد اکبر عظیم قاری قرآن حضرت علامہ قاری سلطان چشتی صاحب آپ نے کمیٹی بنائی رحمت دو عالم، اللہ تعالیٰ آپ کو مزید اس طرح ترقیاں بلندیاں عطا فرماوے۔ جڑا چاہتا کہ میری زبان ہوئے میری زبان تو سونے محمد تے سونے محمد دی آل دا درود ہوئے مل کے پڑھے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب پڑھنے تے 2000 ماں دے حوالے نال قبلہ قاری سلطان صاحب دے حکم دے مطابق چند منٹ دی حاضری ہے۔ ربی سماعت فرماؤ گل علی دی کر دیا ساوادا گل علی دی کر دیا ساوادا سامان ختم گوے دے قصہ علی دا حاکم نہیں مکدا انسان ختم ہووے ہے درد درد ہر دل دا تے ارمان ختم ہووے دوجا پیر رکاب بچ نہیں رکھ دے تے قرآن ختم ہو دوجا پیر رکاب بچ نہیں رکھ دے قرآن ختم ہووے۔ سلطان صاحب دی فرمائش دے قبلہ الحاج احمد حاکم صاحب دا لکھا ہے خوبصورت کلام حق دی شمع ہر ایک تھا دے بلے گھوزے علی دا دیوانہ بیٹا چاہ کے نعرہ حیدری حق دی شمع ہر ایک تھا دے بلے گھوزے شر دگار بس علی گوز یادی میں علی دا نا بلند چاچا کنار آئے حق دی شمع غارق تھا دے بلنے گوشی حق دی شمع غارق تھا دے بلنے گوشی ویکی غشر دگار بس علی گوشی ویکی غشر دگار بس علی گوشی علی گوشی ویکی غشر دگار بس علی گوشی جتے پہنچ کے دل ٹھر جاوی کشکال جتے بھر جاوی جتے بھر جاوی ویکھی اکھیاں کھولن جفر گلے ہوسے ویکھی اکھیاں کھولن جفر گلے ہوسے ویکھی گشر دگھاڑ بس علی گوشے آگے تک ہاتھ جا کے ویکھی گشر دگھاڑ
علی علی غوثی اس بعد میں مادی شان پڑھنی ہے سے سننا بے منکر سب جڑکی سے بے منکر سب جڑکی سے جد جنت دا ٹکٹ ونے سے علی اگے کی تھی سب نے تلے ہو سے علی اگے کی تھی سب نے تلے ہو سے ویکی غشر دہاڑ وزے آخر تے علی پاک دے نات اچھا کہ ویکی غشر دہاڑ وزے علی علی غوثی ویکی حشر دہاڑ بس علی علی غوثی یہ محمد باق صاحب رحمت اللہ تعالی علی آپ نے چند اشار لکھے ہوئے مادی شان دے حوالے نہ پڑھ کے یہ سفر میں کہ رحمت دا دریا الہی بخشے میں نو آتے کم بن جا میرا یہ سفر میں کہ پاک محمد نے فرمایا تسی کر لو خدمت مادی جس نے کہا تکڑا ہوئے تے او تکنے سورت مادی جس نے کہا تکڑا گھوے تے او تکنے سورت مادی جی میں والا پرسا پاک محمد سلطان بھائی پاک محمد نے فرمایا تسی کر لا خدمت مادی جس نے کہا تکڑا گھوے تے او تکنے سورت وادی اچھیاں لمیاں لال کھجورا اتے پتر جنادے ساوے ہر ایک چیز بازارہ لب دے پر نہیں لب دی ماما ہر ایک چیز بازارہ لب دی پر نہیں لب